لله رب العالمين والعاقبة للمتقين الصلوات اشرف الانبیاء والمرسلین صلوات. میں پہلا جملہ مصحف دا کھڑے میں ہوں بی بی دے دکھ پڑھ لین جڑی بابے دے بعد آدی اللہم عجل وفاتی یا اللہ میں گماؤت دے واہ واہ. بے جنترہ جماعتی اسانے دا دن چڑھے بی بی دے یا علی ملازے دی مہمانا فضا بہن میرے قریبا میری گل سن میرے ٹر ونجن دے بعد میری اولاد تیرے حوالے میرا گھر تیرے حوالے. یاد رکھیں حسین کو پیاس بڑی لگ دیئے میری دھی کو شرم بڑی آن دیا جدہ بابا آن دے میری کن دے اوہ لگی نوین دیئے مرابا وسیطہ کیتیاں یا علی میرے ٹر ونجن دے بعد شادیاں کر رہے فضا تیرے ٹر ونجن دے بعد شادیاں تے جوڑ تا کوئی نہیں. بی بی آدھے میرا دل لا دے جو میریاں دھیاں دے بھیراز یادے ہوئن چاچا قسمتی گل لے جن دے بھیرا کوئی نہیں انہوں لوگاں گھر مارے جن دے بھیرا 18 ہیں چاچا انہوں کو لوگاں بازارہ مارے. ماتمی ازادارو بی بی دے یا علی میرے ٹر ونجن دے بعد میرے جنازے دا اعلان نہ کراویں. یا علی میرے ٹر ونجن دے بعد میرے جنازے تے او نامن جنہ میرے بابے دے جنازے تے نہنے جڑے ہائے کر سنگ دے اگلے وین. یا علی میری قبر دا نشان نہ بناویں میں مسلمانہ تو ڈری ہوئیاں. حسن حسین میرے قریب آؤ ونجو نانے دی قبر تے میری صحت دی دعا منگاؤ. ہون دیکھ ساں کیڑا شیعہ تے ہائے نہیں کر سنگدہ دو ہائیں بھیرا نانے دی قبر تے آئیں. پہلا وین جرہ حسن کی تے آدھا نانا بڑے دن ہو گئیں سارے تو ماں چہرہ چھپا لین دیئے جڑا حسین وین کی تے نا آنکھو تو سنا دے ماں آدھے نانا میں حسین پہلا ویڑ کر کے دے نانا جائے ہاتھ کو چمنا ہمیں اندھی انگلیاں ٹوٹ گئی ہیں جڑے ہائے کر سکتے اگلا ویڑ نانا میری ماں کھڑ کے نماز نہیں پڑھ سکتی کوئی جواب نہیں آیا نانا میری ماں نو بڑا مارا نے. اگلا ویڑا نا میری ماں سجیات نال تسبیح نہیں پڑھ سکتی اگلا ویڑا نا سارے دے لوگ مرے نیرا ہمت میں ازادر جڑا ہے نقل سنگ دے ہوندی قسمت نگالے حسین سیندری آئے حسن روندری آئے آدھے حسلار والی جلو نانا نہیں بھولندہ ہمت میں شبی نانے دی قبر نو ہاند نہ لائے. ارے نانا تیرے تو پچھڑ آیا ہے مدینہ کے دائے رسولی آواز علی حسین کی نہیں نہ روے مدینہ ساڑا یا سا مدینہ دے سردار ہے. چچا حسین آنے دی قبر کو ہاند نہ لایا ہے آدھے نانا جے مدینہ سادے کیوں ماریا نے ساڑی امڑی نوئینا گھر دے وچا ہائیو آکے نہیں ٹور سنگ دی وچ وینے دے ڈوئے ہاتھ پاسے تو چاکے ہن ویدہ کھڑا ہے نکر سنگے امت میو نبی کمر تک بہر آیا دے رسیاں ماں کے زخمی ہوئی گئی آج نانا تیرے ٹرن دی دیر آئی مسلمان سانے دروازے تے آئے ہجوم ای انہ دروازے نو
दरवाजा जल गया दारू धक्का दे वाला दरवाजा तले तले तेरी थी उत्तों फौज गुजर गई तड़पे आदि मैंने फिजा न सहारा आए वेड़ा न तेरी धीरे ओ मैं उठना संगदी मेरे पास ते लग गई है जराब शदीद तुसा है नहीं करन पाए ओ खाफिजा चाया ओ की उठिए लहरा कामले संजय मेहदी कामले खबे ज़ारा कैनू लबदी तय चाया अली क्यों नहीं छाया तड़प के आदिए तेरे कातिलों ने रस्सियां पाके उन्हें ले गए हैं दरबार उन्हें दामन पकड़ छोड़े दे रहे नुए जन्नत दे सरदार इजाजत दो मैं कमेंट करे ना दुआ मंगी करो कहीं छोटी औलाद ईमान मरे चाचा मर वने उन्दी औलाद मिटिया तो समझी है अली दा मामा खुल के गल चाया औलाद पास वे क्या दे मोवे खलवो मड़ी दा ओ बंद कफन दे आप खोले ना जड़ियात पासे तो नाई चेंदी ओ सारी तफसील दसे ना चाचा सारे अली दी थी नहीं आई सैयदा दे हसन लाल सारे आयो मेरी थी क्यों नहीं आई बाबे दे पास वेख्या दे ओ लाश ते आना चाहंदी है ओ पर तुआडे तो शर्मांदी है ओ खलण वाले न मैया दोते या गाल जिगर को खांदी है चाचा अली रोंदे खड़े सलमान दौड़दा दे मौला मिन्नत ला हर रोवे तुसा न रोवो सलमान क्यों आदे मौला में गली छुपिया लगदा हम चंद बने सामने आदे सलमान किथा पिया में ना मैं के मैं अली को पिया में ना उन्हें सलमा खाए ओ वानी आखे हसन दे बाबे को ऐसा की में कर्जो तारिया है ओ तय मारिया है सादे मर्दा को ऐसा मारिया महसन नदी को बर मोहम्मद वाले मोहम्मद बुलंदतर सलवात कुर्से दी कबूलियत वास्ते बुलंदतर सलवात नाराए तकबीर नाराए तकबीर नाराए रिसाल